وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. میرے آقا تیری سیرت تیری صورت زمانے میں نرالی ہے. میرے آقا تیری سیرت تیری صورت زمانے میں نرالی ہے. تیری ہر ایک ادا پیاری دلیل بے مثالی ہے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم ثم صلی علیہ. انتہائی واجب الاحترام بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، اج دا ایک خوبصورت پروگرام ملک اقبال صاحب دی وساطت دے نال جویں اگے ہوندا رہندا ہے، اج بھی ماشاءاللہ انہاں دی کوشش دے نال اے پروگرام تساں حضرات دے سامنے ہو رہے ہیں. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت، آپ دی صورت دا بیان، آپ دے اخلاق، آپ دے اوصاف یا آپ دے معجزات ایک وقت دے پابند نہیں، کہ سال اور مہینے دے پابند نہیں ہیں کہ ربیع الاول دا مہینہ ہوئے تو سیرت بیان کی دی ونجے، ربیع الاول نہ ہوئے تو سیرت بیان نہ کی دی ونجے، یا فلان دین ہوئے تے حضور دی سیرت نو بیان کیتا ونجے. حضور علیہ السلام دی سیرت، آپ دی صورت، آپ دے معجزات وقت دے پابند نہیں، بلکہ اللہ دے پیغمبر دی سیرت، آپ دی صورت، آپ دے اخلاق، آپ دے معجزات جس وقت دے اندر بھی بیان کی دے ونجن کو اس وقت نو خوبصورت بنا رہے دے. آج دا جلسہ معراج النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان دے نال ہے، اور معراج میرے مصطفیٰ دا معجزہ ہے. اول تا آخر سارا معراج میرے محبوب پیغمبر دا او ہے جڑا انسان دی عقل تو ماورا ہے، سمجھ نہیں آندا، لیکن چونکہ میرے پیغمبر دا معجزہ ہے اور معجزہ آکھ دے ہی اسے چیز نو ہن کہ بندے دی سمجھ تو گل باہر ہوئے.
انسان سمجھنا چاہوے سمجھ نہ آوے کم تھی ونجے اس نو کے آگ دہن معجزہ یعنی ہاتھ پیغمبر دے ہوتے کم ظاہر تھی وے نبی دے کول کم ظاہر تھی وے پچھو اس نو کرن والی ذات قدرت اللہ رب العزت دی ہوئے اس نو کے آگ دہن معجزہ آگ دہن اور میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک اللہ دے محبوب پیغمبر دے ہاتھ مبارک بڑے عجیب واقعات علماء کرام نے لکھن کتابہ دے اندر احادیث دیاں کتابہ دے اندر سیرت دیاں کتابہ دے اندر کہ ایک ایسا کم جڑا تسا ایسا کروں ان دوتے سال لگ دے ہن اگر اوہ کم محبوب علیہ السلام کرے چند مہینہ دے اندر کام ہو گیا ہے میرے عزیز دوستو اور میرے بزرگوں میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر بندہ آگا جس دنام سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آکے عرض کر دے یا رسول اللہ میں فارس تو آیا ہویا ایک یہودی دا غلام یا رسول اللہ میں اپنے مالک دنال ایک گل کیتی ہے جو میں نو آزاد کر دے میرا مالک میں کو اگ دے ہی میں کر فلاں میری زمین دے اندر 300 بوٹا خجیاں ڈالا توجہ کرو ذرا 300 بوٹا خجیاں ڈالا چھوڑ کھجوراں ڈالا چھوڑ او جلے تھال دے سن والدے کو آزاد کرے سان پہلی میری شرط ہے دوسری شرط ہے 40 اوقیا سونا اے بھی میں نے چھوڑ تاں کو آزاد کرے سان میرے دوستو میرے بزرگ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آمنہ بے درجتیب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہویا کھڑے عرض کردہ یا رسول اللہ میں 300 بوٹا پہلی گال دا اے گھن سا کتھوں 300 بوٹا کتھوں آئے میرے محبوب پیغمبر فرمایا سلمان پریشان نہیں ہو رہا تو محبوب پیغمبر دے درد تے آیا کھڑے میرے دوستو میرے بزرگ میرے آقا نے اعلان فرما دیتے صحابی کھڑے ہوئے لگن یا رسول اللہ میں دا کھجیاں دے سنگ بیا کھڑا ہوئے لگا ویرے سنگ بیا کھڑا ہوئے لگا تریرے سنگ القصہ مختصر تھوڑے جی وقت دے اندر اللہ دے محبوب پیغمبر نے جو صحابہ نو آکھے 300 بوٹا کھجیاں دا برابر ہو گیا میرے آقا نے فرمایا سلمان 300 بوٹا برابر ہو گیا ون تو جگہ بنا پہ کھت اور جگہ بنا تے میں جناب اعلیٰ آندہ پیاں آکے اپنے ہتھاں دنال میں بوٹے لیسا میرے دوستو میرے بزرگ سیدنا سلمان فارسی زمین بنا چھوڑیے کھڈے کڑ چھوڑے ہن ٹوئے کڑ چھوڑے ہن اور بوٹے گھن کے آگئے میرے آقا تشریف گھن حضور علیہ السلام نے ہک بوٹے نو چاکے زمین دے اندر لائے ہک کھجی نو چاکے زمین دے اندر لائے تو میرے محبوب پیغمبر فرمائے